درار بن ازور ہاں جی جنہ دا گھوڑا جہاد کردیا کردیا تھکیا نا تے ساڈے ٹینک جڑا ہونا ہے نا ساڈے فوجی نے کہنا تو جاندا ہے جس نا تے ٹینک کے سدو درار ٹینک کے ساڈے کو تے جنہ دا گھوڑا ملک شام وچ جہاد کردیا کردیا لمبا پین لگا نا حضرت درار بن ازور انہاں دی ہمشیرہ حضرت خالد بن ولید دے نکاح وچ یہ بڑا دلیرا دا خاندان ہے درار بن ازور پتہ کی کرتے سن جدوں باقی تو لوگ پاندے سن نا اتنے کی نام ہے اس دا زرہ تے درار بن ازور قمیض بھی لا دینے سن جانا قمیض بھی لا دینے سن اے واحد صحابین جڑے قمیض بھی لا دینے سن اتنے زرہ پانی یا اتنے لو پانا یا خود پانا تے درکنار ہے نا یہ قمیض بھی موڑے تے لا کے رہا دا ہاں کیوں یہ غازی یہ تیرے پراسرار جنہیں تو نے بخشا ہے ذوق خدائی درار بن ازور دا گھوڑا جدوں لمبا پین لگا نا اینج اکھوڑ کے تھک گیا سویر دا جہاد کردیا لمبا پین لگا تے آپ نے گھوڑے دا کن نپ کے کیا فرمایا جے اے ویکھے انہاں کہیا سی جے اے بندہ اج نپیا جائے نا تے مسلماناں دی ریڑھ دی ہڈی ٹوٹ جانی ہاں اینو اج نپو جدوں گھوڑا لمبا پین لگا تے آپ دے گھوڑے نے کن نپ کے کیا فرمایا اے ویکھ رہا سارے میرے نپن لگے جے نہ مینوں نپ لیا نا اج تے شکوت الی رسول اللہ میں حضور کو تیری شکایت لا دینی جا کے جدو رسول اللہ دا نا گھوڑے سنے تے گھوڑے مارے جمپ تے صرف حضور دے نا نال اتنی برکات ہیں سارے دن دا گھوڑا تھکے ہوئے تے پھر او دے جوانی واپس آ جائے او دی تھکاوٹ اتر جائے سمجھ آئی نا بات لوگ کہتے ہیں تھک دے نہیں میں آکھو تے تو گھوڑا تھکے ہوئے تا بھی تکڑا ہو جاتا حضور دا نا ہی اتنا بڑا ہے جب یاد آ گئے سب غم بھلا دی ہاں جی میں کہا جلیا حضور دا نا تا ایک باری فرمایا صرف شکو تو ہاں جی الا رسول اللہ کیا تے گھوڑے دے اندر پوری طاقت واپس آ گئی گھوڑے ماریا جمپ پہ اچھڑیا تے پورے جنہوں گھیرے پائے سن رومیاں انہوں نے او صفوں توڑ کے تے گھوڑا اپنوں باہر لے گیا پوری صفوں توڑ ہاں جی او درار بن ازور کیوں جی ہاں اے انہاں خالد بن ولید میں ایک باری وچوں راہ پا دیتا سی انہوں نے کہا میں بچپن وچ گزریا سی تے میں جناب اتنے ایک چشمہ ہے 15 دن دا راہ 2 دن ایک صحابہ طے کیتے سی تو وچوں پا دیتے نا سہاراواں وچ تے پھر ہوا چل رہی سی ریت چل رہی سی تے صحابہ اکثر صحابہ جناب ایک دوسرے دے وہ ریت اکھاں پے پے کے پھر اس ویلے صحابہ چیخ مار دیتی جدوں کیا کہ خالد بھی کپڑا اکھاں تے پا لیا ہاں جی وہ تو مطلب سی کہ پوری فوج تے ہن گئی تے پھر خالد بن ولید درار بن ازور نے کہا تو کی فوج ساری تباہ کرن واسطے میں نے اتھوں پایا اور 10 چشمہ کدھر چلا گیا انہاں کیا اینج کر کے انہاں نے مٹی ہٹائی اکھاں تو اینج کر کے انہاں کہا او دور ایک درخت نظر آیا اس درخت کے قریب میں جدوں بچپن وچ گزرے سی تے چشمہ ہے سی ہاں جی پھر صحابہ اتھے پہنچے تے ایک دوسرے دے ہاتھ ناپ کے گئے ہاں جی آندھی چل رہی تے اکھاں وچ ریت پے رہی خالد بن ولید بھی منہ تے کپڑا پا لیا تے صحابہ پھر چیخن لگے جی خالد نہ رہیا تے پھر ایسا کی پڑھنا جی درار نہ رہیا تے ایسا کی کرنا میں اس اسلام دیاں گلاں کرنا ریت بھی اگو پوری مقابلہ کر رہی ہوئے تے صحابہ بھی انجار رہے ہوں یہ غازی یہ تیرے پر اسرار بندے جنہیں تو نے بخشا ہے ذوق خدائی دو نیم ان کی ٹھوکر سے صحرا و دریا سمٹ کر پہاڑ ان کی ہیبت سے